سیانے کہندے آ، پک دی ہانڈی دا ہر کوئی بھائیوال آ، تے جدوں ٹائم لنگھ جاوے، کوئی وی نہیں تہاڈا بھا۔ ایسے طرح بندے دی تے کھوتے دی بڑی پرانی سانجھ آ، ہزاراں سال پرانی سانجھ آ۔ جدوں کسے دے دماغ چ آئی سی نا گل کہ ایہہ کھوتا وی وزن کھچ لیندا، چک لیندا، تے ایہہ اوہناں وقتاں دی سانجھ آ، ہزاراں سال پرانی سانجھ۔ تے کچھ ٹائم نا بڑا عروج رہیا ایہناں تے، کھوتا جیہڑا بندے دا بڑا ساتھی رہیا جے۔ اوہ اس طرح وی رہیا جے کہ جے کوئی وزن لدنا، چک کے لے جانا، کھوتے نے لے جانا، جے کوئی واہی بیجی کرنی، کھوتے نے لے جانی۔ تے ہجے وی کچھ ایسے مربعے ہے نا جتھے سرکاری راہ یا سڑکاں نہیں جاندیاں تے اوتھے لوک واہنے تے پٹھے لد کے لیاندے آ۔ تے جدوں کھوتیاں the time لنگھ گیا نا، تے کسے نے ماری لت، بقایا اج سرکاری سڑکاں تے اجاڑاں دے وچ کھوتے پھرن، کوئی لنگڑا پیراں توں، کسے دی اکھ نکلی، کسے دا لک بیٹھا۔ جدوں بیکار ہو گئے تے ماریا سوٹا، کڈھ چھڈے۔ تے جدوں کچھ ٹائم لنگھیا نا، تے چائنا نے کوئی کھوتے دی کھل چوں کوئی آئٹم بنائی، کوئی آئٹم تیار کیتی نا چائنا نے، کوئی کریم وغیرہ حسن واسطے۔ تے ساڈے جیہڑے پاکستانی نیں نا، ایہناں نے فیر اوہ جیہڑے کھوتے سی نا، اوہناں نوں پھڑ پھڑ کے کسے نے ذبح کر کے تے کسے نے ذبح کر کے گوشت اوداں ہی بھیج چھڈیا، تے کسے نے کھل لاہ کے نا تے جیہڑا نا اوہ چائنا بھیج چھڈی تے گوشت لاہور بھیج چھڈیا۔ تے اج ایہہ دور جا رہیا کہ کھوتا جیہڑا نا مجھ دے بھا دا ہویا پیا جے، مجھ دے بھا دا ہویا پیا جے۔ وقت بندہ ایڈا کہ میرے حساب نال ناشکرا ہے کہ جدوں ایہنوں کوئی اگلی چیز دس جاوے نا، اگلی کوئی چیز نظر آوے تے ایہہ پچھلی نوں بھل جاندا کہ میرے برے وقت تے کم آیا سی، برے وقت تے میرے کم آیا سیگا۔ تے میں تے کہنا کہ ایہہ جیہڑا نا کھوتیاں والا کم، ایہہ چلنا چاہیدا۔ ایہہ بندے نوں کچھ جیہڑا نا ہونا چاہیدا جے، کیونکہ ایہہ بندے دے بڑا ساتھی ہے، بندے نال بڑا ایہہ کم نبیڑدا ہے۔ جتھے دی کوئی گڈی نہیں جا سکدی، کوئی ٹرالا نہیں جا سکدا، اوتھوں دی کھوتا وزن لے کے لنگھ جاندا جے۔ تے ساڈے پاکستان دا ایہہ حساب آ بھئی اوہ اک بندہ سی نا سکوٹر تے بیٹھا، تے سردی دے دیہاڑے سی، نہ اوہنے کوٹی پائی، نہ اوہنے چادر لئی۔ جدوں تھوڑا جیہا سفر کیتا تے سکوٹر روک کے نا اوہنے، تے اوہدے ذہن چ آئی گل، اوہنے آہ جھگا جیہڑا لاہ کے نا تے ایہدے بٹن پچھے کر لئے تے دوسری سائیڈ اگے کر لئی بھئی سردی نہ لگے گی۔ تھوڑا جیہا سفر ہور کیتا تے جیہڑا سی ایکسیڈنٹ ہو گیا۔ ایکسیڈنٹ ہویا، جدوں ڈگیا بندہ بے ہوش ہو گیا۔ بے ہوش ہویا نا جدوں، تے دنیا کٹھی ہوئی، تے کوئی ایویں دے ٹائم تے حکیم وی بہتے ہوندے آ، جیہڑے بہتے سیانے حکیم ہوندے آ نا، بہت ہوندے آ۔ تے اوہناں نے کی کیتا، اوہنے اک بندے دی نظر پئی، اوہنے کہیا، "یار، ایہدی تاں دھون ہی مڑ گئی۔" اوہ دوسرا کہندا، "یار، پنڈا تتا ہی آ، پھڑ کے تے دھون سدھی کر دیو مروڑ کے۔" لے، چنگے بھلے بندے دی دھون مروڑ کے پرے کیتی، ایہہ نہیں ویکھیا، پوری گل دی سطح تک نہیں گئے بھئی بندے نے قمیض بدلی ہوئی ہے کسے گل توں، اوہدی دھون مروڑ کے چنگے بھلے بندے دی پرے کیتی۔ ہسدے رہوو، وسدے رہوو، خوشیاں ونڈدے رہوو۔